آیت نمبر 40 قرآن کھولی بیٹھا 17واں بارہ اللہ کریم صحابہ کرام نے وطن کیوں چھوڑے اللہ صحابہ کرام نے گھر بار کیوں چھوڑے اللہ فرماتے الذین اخرجوا من دیارہم بغیر حق نہ حق نہ کو گڈھا کیا ہے زمین دا رولا نہیں جائیداد دا جھگڑا نہیں مال تے پیسے دا اختلاف نہیں اللہ کریم کیوں گھر بار صحابہ کرام نو چھوڑنا بھی ہے کہ الا ان یقولوا یہ لوگوں نے غلطی سمجھی ہوئی کہ صحابہ کرام نے نعرہ لایا ہے کہ ربنا اللہ سادہ داتا صرف کون ہے اچھا اچھا ڈھلے تھی گیا کون ہے ساریاں ضرورتوں کو پورا کرنے والا صرف کون ہے صحابہ کرام کو وطن چھوڑنا بھی ہے مال تے دنیا تے جائیداد دا اختلاف نہیں نعرہ لائے ربنا اللہ ساریاں ضرورتیں پوری کرنے والا کون ہے یہ نعرہ لایا یا صاحب کہف نے جڑے ویلے گھر باہر دے وطن چھوڑنا کو معمولی کام ہے ہائے ہائے سورۃ دنا سورۃ العنکبوت رب العالمین دی لارے کتاب مالک کائنات نے سمجھایا ہے اے میرے سامنے 21 سپارہ کھلا ہوئے تے سورۃ دنا سورۃ العنکبوت رب العالمین فرمیندے نا آیت نمبر 58 وچ لنبوئنہم من الجنت غرفا تجری من تحتها الانہار خالدین فیہا نعم اجر العاملین ہجرت دا مضمون چلتا بھی اس مقام تے اللہ فرماتے ہیں گھر بار چھوڑن والے ہو یہ کر تو سب دنیا تے گھر بار چھوڑ دیتا میں اللہ کریم تو کچھ جنت دے اندر بالا خانے عطا کرے سا کیری غلطی تے قصور ہے ربنا اللہ اب آپ ایک اور یاد رکھیں ادھی رات دا ٹائم اٹھ دے اتے سامان رکھن دی آواز آئیے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دا ابا جاگ بھی ہے کیرے پاسے تیاری ہے ادھی رات دا ٹائم اٹھ دے اتے سامان پہ رکھیں دیو حضرت عبد الرحمن عرض کی تھی ابا جان آمنہ دلال دے غلام کول نہیں مرے دے ہوں دے گال سچی کرے سا میری بولی سمجھنے پہ انہوں راضی ہونے کتھا تیاری ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم چلے گئے مدینہ طیبہ میں بھی ہجرت کرنے واسطے میں دا بھی اپنا ایمان بچاون واسطے عبد الرحمن دا بڑھڑا ابا غصے بھی جاگئے آکھن لگا خبردار خبردار جیرا سامان اٹھ دے ہوتے بدی کھڑوتے اے سامان میں تے گنال نہ نیوڑنے سا سامان رکھی ونج سامان تے رکھوائے بڑھڑے ابے نے تے پیو تے پودے دی آواز دیونے اچھی تھئیے نال گھر ہی چاچے دا چاچا بھی جاگ بھی ہے اگے خیر ہوئے پیو تے پتر دا کیرا جھگڑا مچا کھڑوتا ہے حضرت عبد الرحمن دا ابا زور نال ڈنڈ کھت کے آنکھن لگے تو سن ستے پہ ہوئی تحال کے بننا بھی ہے عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ اپنا سامان چاہ کے ویدہ بھی ہے مدینہ طیبہ نے باسے کہ میں سامان سارا کھز گیتے چاچا جلدی جلدی دوڑ گیا ہے آنکھن لگا عبد الرحمن میں اپنی بچی تیرے نکاح وچ دتی ہوئی ہے میں اپنی بچی نال نہ گھن ونجن دے سا اپنی دھی دا ہتھا پگڑا سا اپنے گھر کھدی گئی ہے پھر جاگ بین ابا جان خیر ہوئے چاچا کے گالے اکے تو کو پتہ نہیں عبد الرحمن میں دبی ہے مدینہ طیبہ پھر آکھن لگے عبد الرحمن جیرا تیرا معصوم پترے وہ سادا کونے اچھا نال کھن ونجنے سو معصوم بال کو پھر منے کھس گئے حضرت عبد الرحمن ٹرن لگے نا اپنے نے ڈر کھٹ گیا کہ عبد الرحمن اٹھ بھی ڈال نہ ونجا ڈی سہی سواری بھی سہی چھوڑی ونج تقریباً 300 میل دا سفر کر گئے 435 کلومیٹر دا سفر دے لحاظ نال بن دے حضرت عبد الرحمن دے بین تے جڑے مسجد نبی دے اندر داخل تھین وجود دے اوتے جڑا لباس پاتا ہویا انہیں تاکیاں لگیاں ہویاں گرد و غبار نال وجود بھرا ہوئے سر تے سونی پگڑی نہیں پیراں وی سونی جُتی نہیں آپ صلی اللہ علیہ وسلم ڈٹھے دے حیران ہو گئے عبد الرحمن کے بڑا اللہ دے محبوب ہر شے چھوڑ
چھوڑ کے آیا اپنا ایمان تے دین بچاون واسطے آپ صلی اللہ علیہ وسلم کو حال سنایا ہے اکھیاں وچوں آنسو آ گئے نا اپنا دلال صلی اللہ علیہ وسلم دے فرماون لگے میرے انصاریوں مدینہ طیبہ والو تواڈے وچوں کون بندہ ہے جڑا قربانی دے تے حضرت عبد الرحمن کو اپنا بھرا بنا گھنے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اٹھے سینے تے ہاتھ مار کے آکھن لگے اللہ دے محبوب اے قربانی میں دے ساں بسم اللہ حضرت عبد الرحمن کو نال لائے گھر دے اندر گھن گئے میں گھر دے دو حصے کرے نا ایک سجا حصہ تے ایک دوجا کھبا حصہ جڑا حصہ مردیاں دی وچ ہن گھنو ایک حصہ تہاڈا تھی گیا پر انگل پکڑ کے گھن گئے نا اپنے پنڈ دے باغ وچ باغ دے دو حصے کرے نا عبد الرحمن حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرمایا تے ایک حصہ جڑا مردیاں دی وچ ہن گھنو حضرت سعد زمین تے حصے دے دے پین رب العالمین نے فرمایا جبرائیل جلدی ون میں اللہ دی مرضی ہے زمین تے سعد حصے دے دا پیا تے میں اللہ دی مرضی ہے میرا حصہ بھی نال رلا چھوڑ اللہ تیرا گرا حصہ نال رل گیا ہے اللہ نے قرآن پاک دا مقام نازل کر دیتا سورۃ سورۃ الانفال اے میرے سامنے داواں پارا کھلا ہویا ہے اے مقام اللہ کریم نے نازل جا فرمایا تے آیت نمبر 74 سورۃ الانفال داواں پارا فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم جنہ ایمان قبول کیتے تے ایمان قبول کرن تو بعد گھر بار چھوڑ دیتا سب کچھ قربان کر دیتے ہیں بس اللہ دے رستے دے جہاد بھی کریں دے رہے بڑیاں محنتاں دے مشقتاں اٹھائیاں مہاجرین دی جماعت ایک تے والذین آووا ونصروا جنہ ٹھکانے دیتے تے مکان دیتا امداد کی تے تعاون کیتا اللہ فرما دے دوہاں دے بارے اعلان سن گنو میں اللہ دا حصہ کہ اولئک هم المؤمنون حقا پکے ایماندار ہجرت کرنے والے بھی ایماندار پکے تے جنہ تعاون کیتے او بھی ایماندار پکے اللہ کریم متا کوئی بادی چاون والا بندہ آکھے فلانی کمی بیشی صحابہ تو تھی گئی ہے اکھے لہم مغفرہ کمی بیشیاں بادی تھی ہونیاں میں اللہ بخشے دا اعلان پہلے کر چھوڑے گھر بار چھوڑنا کوئی معمولی کم ہے جوان کھڑے تھے بادشاہ دے دربار وچ اللہ راضی نے او گل بھی یاد ہے کہ نہیں چپ کر دو میری بولی نہیں سمجھ آتی بھائی اوہ بادشاہ دے دربار سوچ گنو مولا تے نے آج انہاں کا سوچا ہے نکل بین اپنا ایمان بچاون واسطے تے ایک دوجے کو آکھن لگے فاو الی الکہف خلاصہ سنے سا پوریاں 5 شیاں ہن بیان کرنے انشاءاللہ اور رہنا ونجن خلاصہ اے غار نظر آندی پئی ہے غار یہ وڑوے نے سکون حاصل کر گھنو نیندر کر گھنو کیوں نیندر کرن نال بندے دی پریشانی ختم تھی ویندی ہے یا بالکل ختم نہ تھی وے گھٹ تے ضرور تھی ویندی ہوندی ہے غار دے اندر وڑ گئے اللہ کریم فرمانے ضربنا الا اذانہم نیندر دو قسم دی ہوندی ہے ایک نیندروں دی اکھیاں تے ہلکی جئی نیندر نال جو گال کرو بھلا اٹھی باندے بھائی کہتے آکھ جاوے بھائی یہ اکھیاں دے نیندر تے جڑے ویلے نیندرا ونجے کنا دے نال گل بات کرو بیٹھے سمن والے کو پتہ نہیں لگدا انہاں دی جڑی نیندر ہے او گھاٹی نیندر ہے کنا تے آ گئی اللہ بس اکھے نا حفاظت انداز اللہ فرمائے نے وتحسبهم ميقظا وهم رقود جڑے ویلے بندہ سمجھے اکھیاں بند تھی ویندیاں مارکا نمبر 2 سا بندے دا تیز تھی ویندے نمبر 3 وجود بندے دا ڈھلا تھی ویندے استرخاء مفاصل
اللہ تیرے سماون دے انداز تو قربان اللہ کریم نے سمائے لیکن اللہ نے اکھیاں بند نہیں تھی ون دتیاں تھوڑیاں جیاں کھلیاں پیاں ساہ بھی اللہ تیز نہیں تھی ون دیتا وجود بھی اللہ ڈھلا نہیں تھی ون دیتا اللہ کیوں اکھیں جے کر کوئی جھاتی پا کے دیکھے آ جا تا ایویں معلوم تھی ویا جو جگ دے بین حالانکہ جگ دے نن پہ وہم رکود او تا ستے بیان اللہ ای انداز نال کیوں سمائی اکھیں میں اللہ کریم نے حفاظت جو نبی کرنی آئی جے کر ستے معلوم تھی وینا خطرہ ہمت کوئی نقصان نہ پہنچا دے پاکستان یہ حال نہیں آنکھ نٹی جی نہیں تے بستر غیر حال تو یہ ہوئے ترنیا جھوٹا آیا جیب صاحب بروکل معلوم تھی نے جاگ دے پہن نا جاگ دے نا پہ ستے آنے نمبر 2 وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ 309 سال تک جو جوانہ کو میں اللہ سماونا ہے تے یہ بندہ ایک پاسے تے ستا رہے تا بندے دا وجود تھک ویندا ہوندا ہے میں اللہ پاسے بھی رحمت تے قدرت نال تبدیل کرے دریاں تاکہ وجود تھکے نہیں اے بھی خطرہ ضرور ہوتا ہے کہ وجود ہی کے پاسے دے پیا رہے زمین اتے متا زمین وجود ہی اثر کرنا شروع کرنے میں اللہ کریم نے زمین دے اثرات کو بچاون واسطے انہاں دے پاسے بھی اپنی قدرت نال تبدیل کیتے اللہ بس اکھے نہیں رب العالمین فرماتے ہیں وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ سورۃ الکہف آیت نمبر 17 دے 12 اب آپ خیال کریں اے غارے نقشہ دکھائے ذرا ای پاسے غار دا موئے اینے غار ہے جیرے ویلے سورج چڑھ دے دھوپ پوندی ای دیوار اتے تے جیرے ویلے سورج لاندھے دھوپ پوندی اس دیوار اتے او اتھا ستے بیان کہ مطلب اللہ انہاں دے وجود تے دھوپ نہیں آون دتی 309 سال تو نہیں جو سماونا ہے چلو سردیاں وچ تے بندہ دھوپ برداشت کر گھندا ہے لیکن گرمی تے دھوپ برداشت کرنا اوکھا ہو ویندا ہے تے جے کر بالکل دھوپ نہ آوے خطرہ دا جراثیم پیدا نہ ہو ونجن اللہ دھوپ دا انتظام وی کیتے غار وچ تاکہ تعفن پیدا نہ ہوے تے نال انہاں دے اوتے اللہ دھوپ آون وی نہیں دتی حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ فرماندیاں اللہ تیری قدرت تو حیران غار دے منہ دے اوتے کتا بیٹھا ہوئے وقلبہم باسط ذرائیہ بالوسید حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے ہیں 309 سال تک اللہ ولیاں کو سما دیتا تے کتے نو جگا دیتا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے ہیں 309 سال تک کتا جاگدا بیٹھے غار دے منہ تے ولی پتہ نہیں تہاڈا کیویں عقیدہ ہے میرے تو ایمان اللہ کر سکتا ہے تہاڈا کیویں خیال ہے اللہ اے پہرے اللہ کریم نے آپ دیوے تے 309 سال بعد جڑے ویلے جگائے ہن جاگے تے ایک دوجے نوں سوال کرے دے بین خلاصہ احباب سناون لگا قال قائل منہم کم لبستم امیر وچوں بول پیا تے لیڈر بول پیا کتنی دیر تو کوئی تھا گزری ہو سی کتنی دیر ٹھہرے تے ستے رہے ہو قالوا لبسنا یوما او بعض یوم ایک دی سا کو گزرا ہونا نانا پورا دی بھی نہیں بندا چند گھنٹے سا کو گزرے ہونے نا اللہ جانے سمایا ہی 9 بجے دا ٹائم آئی تے جڑے جگے اثر دا ٹائم تھیا کھڑوتے آکھن لگے پورا دی بھی نہیں بندا رب العالمین فرماندے میرے کولوں پوچھو ولا بسو فی کہفہم 300 سنین وزدادوا تسعا ایک بھی نہیں دو بھی نہیں چند گھنٹے بھی نہیں او تا غار بھی ستے رہے 309 سال تے سمر اللہ کو اپنے وجود دے حال نہیں پتہ نہیں تو سادیو بابے جمال شاہ کو پتہ ہے پھرانا ہے کھڑوتا ہے جمال شاہ تے جلال شاہ کو پتہ ہے پھرانا قبر تے آیا کھڑا ہے واہ قربان ونیا توارے اللہ اللہ
اللہ جوانی دے وے رب العالمین دی رضا واسطے اللہ دی توحید دے نعرے بلند کر جویں انہاں جوانا توحید دے نعرے بلند کیتے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہ سارے بھائی مولانا مجیب الرحمان سے بھی جوان ہیں تے باقی جتنے نوجوان احباب اج دے کانفرنس دے اندر موجود ہو انشاءاللہ وعدہ ہے میں بھی اللہ نال وعدہ پیا کرے نا تے جوانو تساں بھی اللہ نال وعدہ کرو جتنے تک ساری زندگی باقی ہے جوانو جوانی دے اندر وعدہ کر گنو اساں اللہ تو بغیر غیبانہ پکار کے بھی نہیں کرنی میرے نوجوان پھرو ٹھیک ہے اللہ نال وعدہ جتنے تک زندگی باقی ہے اللہ تو بغیر کہندی بھی غیبانہ پکار نہیں کرنی اللہ او کھاوے ذرا جی پریشانی قبر تے ون کے رکھنا گڑ تا دمائی آؤ نور تا چاہیے ہو نا نا اے تا اپنی جوانی ضائع کیتی بیٹھے شباب کو قبل حرم کا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بڑھاپا آمر تو پہلے پہلے جوانی نو غنیمت سمجھو کیڑے کیڑے حوالے تو کو سناواں رب العالمین دی لارب کتاب اللہ کریم نے ایک بے جوان دا بھی مسئلہ سمجھایا ہے اس انداز نال اللہ کریم کیڑے انداز نال اے سورۃ الانبیاء آیت نمبر 60 ساڈے خداواں نال حال کر کھڑایا ہے کہندا نہ کوئی نہیں کوئی کنا تو فارے نے کوئی ہتھا تو لولا تھیا